سائیں بسم اللہ پڑھ کے شروع کر سا محبوب دی میں تعریف تے تعریف حضور دی لکھ دیاں تھی ونجنی کلم ضعیف محبوب نہ ہوندا کچھ نہ بندا میرا آدھا ذہن نئیف ہے وہ تائیں سجدہ کرن نو دل آدھا ہے میرے ڈول دا خون شریف ہے تائیں سجدہ کرن نو دل آدھا ہے میرے ڈول دا خون شریف ہے تے اے سوز تے ساز جہان دے سارے او دی پائل دی چھنکارا اے سوز تے ساز جہان دے سارے ان دی پائل دی چھنکارا جداں ہوٹ انابی کھولے ہا بن ویندا راگ ملہارا تے کدی ذہن تے آئی نہ قبرائیں پھٹسن ساڈا ملک تو ڈھیر پیارا آج وہ ہم راز رقیب دائے کدی ناز میرا دلدارا تے محبوب میرے دی زلف خمیدہ ہے معطر مشک امبر رے تے اند در رخسار موقف نل چہرہ وان کمر رے محبوب میرے دی زلف خمیدہ ہے معطر مشک امبر رے اند در رخسار موقف نل چہرہ وان کمر رے تے اند چشم مثال غزالہ دے تے تبسم کرن سہار رے اور وہ کال دا کھڑے آئے کسے ویکھیا نے جلے ناز دا نور نظر رے بہت خوبصورت جی اللہ مان سنم میری لکھ توبہ جو بندہ آغاز اللہ مان سنم میری لکھ توبہ جو بندہ آغاز ہے آئے لسک چمک اسمانہ دے او دی اک جھمکن دا راز ہے تے لو لو میر جان دے لب اقدس پر سوز اندی آواز ہے او مورانو ٹورے بھول ویندن میرے ناز دے ویک انداز ہے آکے آغوش جنگی وچ کھیڑ دے ہاسے سنسان ہینی اوے پرپت تساں درداں دے امبار دیتے کیتی جتنی بے کس قربت جندے جاگ دے جذبے الفت دے پامال چکیتے غربت اور نہ وطن تے ناز نصیب ہوئی بنی دیس بگانے تربت تھینک یو نہ وطن تے ناز نصیب ہوئی بنی دیس بگانے تربت گوڑی ڈھاک تے گھڑوٹا کی رکھیا تے تسیاں دی ترہیں بات گئی گوری ڈھاک تے گھڑوٹا کی رکھیا تسیاں دی ترہیں بات گئی تے بودے کڑیاں جے دوکنے کٹائے بوچھنا نو کون پوچھتا چنگا نینے آئی شریکاں نو جھلیا چنگا نینے آئی شریکاں نو جھلیا دین کچاری چاڑ کے زمانہ بڑے شوق سے سن رہا تھا ہم ہی سو گئے داستان کرتے بہت ہی خوبصورت کلام سنا رہے ہیں